بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بجائے محمد و آلہ الطیبین الطاہرین المعصومین المقربین المنتخبین المنتجبین یا رب العالمین مجلس عظام منظور و مقبول فرما میرا اللہ حاجت مند ہاتھ چاہی بیٹھن جڑا دعا کرے آمین آکھے اودی دعا قبول فرما بانی مجلس میرے بھائیاں دے بزرگاں دے بالخصوص بابا گلزار حسین ممتاز حسین دی والدہ محترمہ خاندان دے مرحومین اسساراں دے مرحومین دے اگر مومن ہوون تاں درجات بلند فرما مجلس وچ کوئی بیمار ہے صحت یاب فرما بے اولاد ہے نیک اولاد عطا فرما ہزار دی ایک دعا ہے بارہویں سرکار دا ہونے ظہور فرما مولا دی زیارت دے قابل بنا اللہم صلی علی محمد و آل محمد کافی دیر دی مجلس شروع ہے تے پتہ نہیں کہتا ہی لگی ہوئے سی اساں گھر دے بندے تھوڑا جی پڑھنے زیادہ نہیں پڑھنا مہمان ہی نے رج کے پڑھے چوکھا پڑھے پنج باب الحوائج فون والے بس کراؤ حاجت مندان دا دروازہ آدھن باب الحوائج کو پنج دروازے اللہ بنائیں پنج باب الحوائج ایک باب الحوائج دی غربت دا جملہ پڑھنے مسلم ابن عقیل حسین دا وکیل اللہ حاجت مندان کو مسلم دے دروازے تے کھڑایا ہی واسطے ہے جو مسلم دی لاشی دروازے تے کھڑی رہی ہے دروازہ ایک لفظ آکھا دروازہ در بدر تھے دروازہ ہر دروازے تے گئے دروازے دے اگوں دروازہ کہیں نہیں کھولا کلا ہوندا توتی ارمان ہے چوکھا ارمان ہے ملتان والے کلا نہیں جوڑی نال ہی شالا بندہ کلا مجبور ہوئے اولاد پروں مجبور نہ ہوئے قاضی شرائع دے دروازے تے پہنچے دکل باغ قاضی بہ رہے قاضی یاد ہے جلے میں دروازے تے آیا ہوں اہل حسین دے وکیل دے سا ابالے ہیں فرمایا تو قاضی ہیں تو لوگاں دا انصاف کرنے تیرے میرے درمیان انصاف اللہ کرے سی میں تہاڈا مہمان ہی تہاں میں لڑنا ہوندا تو میں بال نال نہ گھنا ایک رات رہائش کا موقع دے سا ادھے نہیں مسلم بڑا سخت اعلان ہوئے جڑے گھروں ہوں مسلم یا مسلم دی اولاد برآمد ہوئی گھر کو بال آ دے سو چھوٹی اولاد والے مسلم قاضی نال گل کھڑا کریں دے چھوٹے شہزادے کہیں لے قاضی دے منہ دو دے دن کہیں لے بابے دے منہ دو دے دن سیاد آدھے میری مجبوری سمجھن دی کوشش کر کلا نا جوڑی نالے کئی دفعہ میں کوشش کیتی ہے جو انہاں کو جدا کراں تے ونیاں مسلم آدھے صبر دی سلسینے تے رکھے میں جدائی کرے نا
انہاں کو نکھنے دیں. کیا ہے یار تم مصائب کڑا پڑنا تھا. کوشش کریں نا میں انہاں کو جدا کر کے ونیا. میں ٹوری پونا وڈا چپ کر کے کھڑا رہندا ہے چھوٹا اگو آوندے تو میری اکھ چک پا کیا دے بابا اما ہی واسطے تیرے نال بھیجا ہے. سیالہ نے تو رہا نہیں سما نہیں ہک لا دا اندر آن لے. میں لہے ساں پتر میرا ودا منگ دے پانی آیا کوئی آرام نہیں آندا تو کوئی انسان دے بچے بن دو تماشا پڑی بیٹھن فجر دے پوتر میلا منگ دے پانی. میں انہاں کو لہے نا پانی بھرن دے بہانے میں باہر ویسا جلے میں باہر نکلا تو دروازہ بند چ کریں جتنے تئی میں سندا ونجا میرے بالاں کو جھڑکے نہیں. مسلم آدے میں گلی دا موڑ مڑ ونیا دروازہ کھول چھوڑے انہاں کو باہر ٹور چھوڑے. کوفہ جانے کوفے دیاں گلیاں جانے چگے لوگ بچے بیٹھے ہو آدھے میں نہیں کر سکتا ہی دروازہ بن چکی دے. شفقت کامران رائے صاحب ہی اپنے دروازہ بند نہیں کیتا بخشش دباب بند کیتا ہے. دروازے ڈٹھے وڈے دروازے دو آدھے میرا اللہ وات بھاویں ساری زندگی نہ پے سمسن لازے واسطے میرے بالوں کو نیندرا ونی تلے ڈٹھس تو دوئے سم گئے. جڑا اوندا کم ایوں کر چھوڑا ہے او سما چھوڑا ہے اوندا کم سوکھا ہا ایندا کم اوکھا ہا. اون سمے پیو دے سینے تے مسلم سماونا ہا مٹی تے. میں صدقے تھی پواں وطن تے ہوندا تا بستر سکندر ضرور بنیندا گلی چ کھڑ کے حسین دے وکیل ابا لہیے زمین تے بچھائیے. زمین تے بچھا کے پہلے پہلے وڈے شہزادے کو سمائس دعاں دیاں بہی ودھائیاں نس وڈے دی کھبی بان تے چھوٹے دا سر رکھس چھوٹے دی سجی بان وڈے دے گل ولائیس وڈے دی کھبی بان چھوٹے دے گل ولائیس. ای سما کھڑے تے ہن مسلم سوچے مسلم آخری دفعہ پتراں کو چوم آخری دفعہ بچنا کو ایک دفعہ چوم کے پیچھے آ دے ماں دے حصے دئی چوم پتہ نہیں کتنی دفعہ چومے ہمیشہ جڑے پاسے منزل ہوے رخ نہیں ہوندے نا. حسین دا وکیل ٹردا گلی دوئے ڈیڈھا پتراں دوئے. بس آخری لفظ تے ایک وین سنو گلی دی نکر تے ون کے حسین دے وکیل سوچے آخری دفعہ دیکھ باب مرومنی پردین دیکھن تا دوہاں کو لگے چاندنی رات ہی تے چھوٹے پتر دے کملائے ہوئے چہرے تے پیس نگاہ باویں حسین دا وکیل ای مسلم کھڑا نہیں پتراں دو بھج پیا ہے تے نکے پتر دے منہ تے منہ رکھ کے آدے مٹیاں دے ڈا دے تناوے. بس میں یہ کچھ پڑھنا ہی سونے آسو آ گئے بندہ یار سچ تے رونن ایویں جھوٹ نہیں بولنا چاہیے. ہاں ماما بہن دیا ہی روندیاں بیٹھیاں تے میں منت کردا میرے بابے بزرگوار منت کرنے کہ اگے پیچھے رونیاں کرو تے بھاویں نہ رونیاں کرو تہاڈی مرضی مسلم دے مسائب چوکھا ہی سر لایا کرو. کربلا جتنے مارے گئے مرد ہیں تے مرداں مارے ہاشمیاں چ مسلم و شہید ہے جے کو کوفے دیاں عورتیں مار رہے ساریاں نہیں مارا ہی کہی پھر ناصر شاہ ہی کہی تو آ جاندا نا لکھنے. دیکھو ساری کہ خاندان نال دشمنی کوئی نہیں خاندانی جڑی دشمنی آنی ہے نا وہ تو وڈا نال ہی وائر تے چھوٹا نال ہی وائر تے سارا نال وائر
میری قوم اے وفات جفا دی جنگ اے اسا صرف حارث تے لعنت کیتی اے اون دے نوکر تے ہی اسا سلام کیتا اے ایندا نوکر اوئے کیوں سلام کیتے ساڈے کول پوچھتا سہی اسا حارث تے نوکر تے سلام کیوں کیتے حارث دی گھر والی تے سلام اوندیاں دھیاں تے سلام اون دے پتراں تے سلام حارث دھمی والے نوکر کو آکھے ادے میری مدد کر ساری رات مار مار میں تھک پیاں ملتان والے بستر تے سمندے والے سوچے تے ہک ہانج ڈھے پوسیا حارث دھمی والے کھڑا ادے میرے ہاتھ دکھ دین ہائے ہائے مارن والے دے ہاتھ دکھ دے ہیں مریواں والے دے منہ دا ماں کو پتا میں میری طرف تو مار شہزاد کو تو مار انہیں کشم کش کھڑے مارا کہ نہ مارا چھوٹے شہزادے تو ڈٹھا ہے چاچا تو نہ مارے ارے میں کیوں نہ مارا فرمین تیریا شکل نانے بلال نال رل دیا گھر والی تے سلام اندے کردار دی وجہ تو ایویں اسا توا دے پتر تے لعنت کیتی اے یا مخبری کیتی اے مسلم سارے گھر بیٹھے توا تے سلام بڑی خدمت کیتی اے حسین دے وکیل دے ہاتھ بدھے ہوئے یعنی بدھے ہوئے نہ ہوئے سینے تے رکھ سی دربار والے پاسے کیتی ہوئے نے ایندا برقع زمین تے کسیڑ جاندا اے آدی ودیے مد مہمان تے کھادی کچھ نہیں ساری شہادت نہیں تھئی چھڑے نا پیتے نوی مل لے کوئی حکم ادار سارے بیٹھے ہو جڑے ماتمی بیٹھے ہو گوائی ڈیوائے بندہ زخمی ہوئے تترے لگ دی توا ودیا دیا کوئی حکم دلدا سیادہ نے پھر دیے تو پانی لایا توا دیا میں پیچھے گئی ہاں بکرال وار کیتا حسین دے وکیل دا اتلا ہونٹ کٹا ہوئے خون پیا لڑ دے پیالہ سینے تلے رکھا ہے خون لڑے رنگ تبدیل تھے ٹڈا سا بھر کے آنے چاچے علی کولوں ونج پیسا تو میں تری جنا تنا میں نہ ایک بھی احسان لا آدھیا حکم کار سی نے بچا ہویا پانی دیوار تے چھنے کو چھوڑ مسلم دے بتری دیاں بعد بھین ماما لی جوسیا صرف ایک منظر بدا ختم مسجد وچ بیٹھے تے رسول کہے پوچھن والے پوچھے اللہ دا نبی ڈھیر مجبور کون ہوندا ہے سیدہ دے جیندی دھی ہوئے اندے تو چوکھا مجبور کون ہوں دے تھا نکلیے نبیان دے سردار دی بطول دا بابا دے او بندہ بہو مجبور ہوں دے جیندے ہاتھ بدے ہوئے ہوں مل تے کوئی تماشا مارے ہاتھ بدے ہوئے لنجیڑا سجوں آن دے او تماشا مرے نے جڑا کھبو آندے او تماچا مریندا اے کئی تماچے لگے مسلم پرواہ نہیں کیتی ایک کمینا دربار دے کونے چ نچدا ہویا اے او نہ تماچا مارے نہ تالیاں نہ مارے دا
ਚਾਰ ਕਦਮਾਂ ਦੇ ਫਾਸਲੇ ਤੇ ਕਰ ਕੇ ਗੱਲ ਇਹੋ ਜਿਹੀ ਕੀਤੀ ਹੈ, ਮੁਸਲਿਮ ਦੀ ਠਾਂ ਨਿਕਲੀ ਏ। ਕੁੱਤੇ ਦਾ ਬੱਚਾ ਤੇ ਮੁਸਲਿਮ ਬਹੁ ਲੁਕੇਂਦਾ ਰੇ, ਤੇਰੀ ਜੋੜੀ ਤਾਂ ਪਕੜੀ ਗਈ ਏ। ਸਈਆ ਦੀਵਾਰ ਤੇ ਮੱਥਾ ਮਾਰ ਕੇ ਆ ਜੇ ਮੈਂ ਸਮਝੇ ਮਾਂ ਕੁਮਿਲ ਪੋਸੋ। ਠੀਕ ਹੈ ਨਾ।